ہیں وہاں سے ہیں شروع. انڈیا دے بغیر تو سنو میرے نبی دی عظمت تے میرے نبی دی شان. وہاں سے ہیں شروع وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں. وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں. جہاں پہ سوچ بھی بڑی محال ہے. ادائیں آپ کی کیسی ادا میرے پیغمبر دیاں. ان کی ہر ایک ادا کو خدا نے دیکھو کیسے سجایا. ان کی مدحت میں سارے کا سارا رب نے قرآن بنایا. اندھیرے کھو گئے وہ دن گئے جو بھی کہتے تھے بابی لالا نہیں پڑھتے. اگے بھی ساڈے بزرگ اللہ دی توفیق نال بابا جی علی محمد صاحب رحمۃ اللہ علیہ, بابا جی عبد السماد صاحب رحمۃ اللہ علیہ, ساڈے علماء پڑھیا کرتے سن. تسی منتے نہیں انہاں دی منا کے چلنا تو. ادائیں اندھیرے کھو گئے اجالے ہو گئے. اندھیرے کھو گئے اجالے ہو گئے. میرے حضور کا ایسا جمال ہے. ادائیں آپ کی جملہ بڑا پیار والا جی, ایمان والا جی, محبت کو جناب ایمان کو بتا دین والا جملہ, بڑی عقیدت والا جملہ ہے. ان کی انگلی کا کرے گو اشارہ چاند قدموں میں آئے. حکم کرتی جو آتا دوبارہ پھر سے جڑ کے دکھائے. ایسا موجزہ میرے حضور کا, ایسا موجزہ میرے حضور کا نہیں جہان میں ملتی مثال ہے. ادائیں آپ کی اب پتہ دے پجاری دے گاواں دا شام پینا ہے. ساڈے نبی نوں گلاں کر کوئی انج دا لیا کے تے وکھا پے. ساڈا مرشد ساڈا پیر ساڈا رہبر ساڈا نبی ایڈی شان والا ہے جہدے نال دا میرے رب نے بنایا کوئی تے دنیا تے کسی ماں نے جایا نہیں. اللہ اکبر. توجہ کرے جی, غور کرے جی. بمار میتا ادھر میتا ولکن اللہ کرما. میرے نبی دے جلال پاک میرے نبی دے اکاں دی برکتاں حضرات دے محترم حدیث پاک وچ آندا ہے. جنگ احد دا موقع ہے, جنگ احد دا موقع میرے نبی دے یار تیاری کر رہے نے جنگ دی. حضرت قتادہ بن نعمان رضی اللہ تعالی میرے نبی دے یار میرے نبی دا سپاہی تیاریاں ہو رہی نے, جنگ دیاں تیاریاں. ادھر جناب سینکڑیاں دی تعداد اندر میں مسلمان, ادھر ہزاراں دی تعداد دے اندر میں کافر. ہتھیار بڑے نے انہاں دے کول, سواریاں بڑیاں نے انہاں دے کول, پر جذبے جوان میرے نبی دے یاراں دے حضرات دے محترم میدان اندر اترے ہوئے تیاری کر رہے ہیں. حضرت قتادہ بن نعمان رضی اللہ تعالی حضرات دے محترم اپنے تیر کمان سیدھے کر رہے ہیں کہ یکدم کمان جڑی ہاتھ وچوں چھٹی ہے کہ آپ دے چہرہ مبارک تے لگ گئی ہے. جدوں لگی نہ تے اتنی سخت لگی ہے, اتنی جناب اللہ اکبر سپیڈ نہ لگی ہے کہ آپ دی اکھ دے ڈیلا ہی باہر آ گیا ہے. این رخسار تے لٹکن لگ گیا ہے. اے سونیا میرے نبی دے یاراں دی قربانیاں تے بھی کبھی غور کریا کر. اللہ اکبر. اے نہیں آ گیا میں جانا پیا گھر تے میری جناب ہاتھ نکل گئی ہے تے بڑا مسئلہ بن گیا ہے. نہیں دوڑ کے میرے نبی وال آ رہے ہیں. صحابہ بھی میرے قتادہ اکھ دا ڈیلا تے باہر آ گیا ہے. پورے طرح لوگ نا اسی نوں اتار کے سٹ دئیے, اتار کے جناب ضائع کر دتا جائے. ہن تے دا کچھ نہیں بننا, آیا ہو گیا تیری اکھ دا ڈیلا. او یار میرے تیرے پیر تے چھوٹی جی چوٹ لگ جائے کتنی تکلیف ہوتی ہے. میرے نبی دا یار کتنی دیر لگی ہے جناب جی کہ اکھ دا ڈیلا باہر آ گیا اور اس ہاتھ تے لٹکن لگ گیا ہے. تے میرے نبی دا یار پھر بھی میدان دے اندر دوڑیا نہیں, بھجیا نہیں, ڈگیا نہیں, رویا نہیں. اللہ اکبر. ذات مقدم تکلیف بڑی پی ہوندی ہے, پر میں نبی پاک علیہ السلام کو اطلاع دی جائے اللہ دے رسول جو حکم دین جو کر لواں گے. میرے پیغمبر نوں پتہ چلیا اللہ اکبر. تے میرے نبی نے فرمایا لے آؤ میرے قریب میرے غلام نوں, لے آؤ میرے یار نوں میرے قریب. اللہ اکبر. حضرت قتادہ بن نعمان رضی اللہ عنہ نے آتا کیا میرے نبی دے قریب. آج دنیا دے قصے تے تسی سنتے رہندے ہو, کہانیاں تے لوکاں دی سنتے رہندے ہو. اے صحیح احادیث دے اندر میرے نبی دے معجزات کو توجہ نال سنیا جے. میرے نبی دے اللہ دی برکتاں اللہ نے محترم
نبی دے قریب تے میرے نبی نے ویکھیا میرے نبی دی نبی دے یار دی اکھ دا ڈیٹا باہر نکلیا ہوا ہے تے رخسار تے لٹی جاندا ہے تے میرے نبی نے پکڑ لیا اپنے ہاتھ دے اندر اے ویریا پیر بھی ہوے تے انج دا ہوے مرشد تیرا پر بھی ہوے تے انج دا ہوے میں ویکھیا اللہ معاف کرے ایتھے کوئی حادثہ ہو جائے کسی نے ایکسیڈنٹ ہو جائے اونوں لے کے جاؤ ہاسپٹل دے اندر تے جڑے بڑے ڈاکٹر نے وہ ہاتھ نہیں لاندے میں اپنے جناب اللہ اکبر جڑے منہ بار سکھ رہے نے جڑیاں نرساں تے پیتیاں نے انہوں کہن کہ تسی انج کرو میں دسیا ہاتھ لانا گوارا نہیں کردے نبیاں دا امام کائنات دا سردار اللہ اکبر اپنے غلام دی اکھ دا ڈنڈا اپنے ہاتھ وچ پکڑ لیا ہے تے میرے نبی نے اپنے ہاتھ مبارک تے تھوڑا جا اپنا دوا مبارک لگایا اس ڈیلے تے لگایا تے حضور نے ڈنڈا پکڑ کے دوبارہ جگہ تے رکھ دیتا ہے اپنی کلام تے رکھ دیتا ہے تے انہوں جناب این کر کے میرے نبی نے اپنے پاک ہاتھ نال دبا دیتا ہے تے فرمایا قطادہ ہن ذرا کھولنا تے ویکھنا کی مت ہے حضرت قطادہ بن نعمان نبی اللہ تعالی فرماندے نے جدوں میں آنکھ کھولی ہے انج لگدا ہے کبھی نکلیا ہی نہیں دیتا انج لگدا ہے کبھی تکلیف ہوئی نہیں میری آنکھ اندر انج لگدا ہے کبھی میرے کوئی چیز لگی نہیں آنکھ دے اندر بمار میتا اذ میتا ولکن اللہ رما میرے نبی دے آتے بھی برکت والے نے اللہ اکبر اللہ محترم اور صحابہ کو ہی صدقے جائیے قربان جائیے آج سانو کوئی انج دی بندہ گل کرے رک جا ٹھہر جا میں تیری تکلیف ہونے دور کرنا ٹینشن ختم ہو جائے گی میں دعا بنا کے اللہ اکبر یارا کوئی بندہ اس طرح کرے نا ڈاکٹر کو بڑے تو بڑا اس طرح کرے بندے نے گل پہ جڑا کی کردا پیا ہے میری جناب اکھ بھی کٹی کھڑا ہے تے میری اکھ جناب اودے تے اپنا دعا بنائی جانا ہے تے میری اکھ دوبارہ انج بلا کی ہو جائے گا یار اللہ اکبر صحابہ دے امام تو صدقے جائیے پیار تو صدقے جائیے کتاب تو صدقے جائیے ایویں نہ میرے نبی دے یاراں دے بارے گلاں کریا کر ایویں نہ میرے نبی دے حبداراں دے بارے گلاں کریا کر او یار آنا میرے نبی دے حبدار آنا میرے نبی دے مقام والے تے مرتبے والے میرے پیغمبر دے یار اللہ اکبر ذات محترم قربانیاں دتیاں اللہ دے دین واسطے بھئی یار اکھاں کڈھائیاں میرے نبی دے صحابہ اللہ دی توحید واسطے اج لوگ گلاں کردے نے صحابہ دے بارے بکواس کردے نے اللہ اکبر لوگو انشاءاللہ جتنی دیر تک ساڈے خون دے جناب رواں خون چلدا پیا ہے ساڈیاں ساواں چلدیاں پیاں نے اسی ہر پلیٹ فارم تے ہر میدان اندر نبی دے یاراں دی عظمت دا جھنڈا لہراندیاں رہنا ہے انشاءاللہ دنیا والے نوں پیغام سناندیاں نے کون میرے نبی دے یار نے بچے شہید کران والے اللہ دی رضا واسطے جداں لٹان والے اللہ دی رضا واسطے اپنے پاپے جرات لٹان والے اللہ دی رضا واسطے اپنے بیوی بچیاں نوں چھڈ کے میدان وچ اترن والے اللہ دی رضا واسطے اپنی جاناں تے نذرانے پیش کرن والے اللہ دی رضا واسطے اللہ دی رضا واسطے کون پیغمبر دے صحابہ میرا دل کرتا ہے میری تقریر نہ مکمل رہ جائے گی اگر میں نبی دے یاراں دی محبت دا ترانہ نہ بولیا اللہ اکبر توجہ کریا جی غور کریا جی میں دیوانہ نبی پاک دے یاراں دا میں پروانہ اپنے پیغمبر دے یاراں دا اللہ اکبر آقا چنتے صحابہ تارے آقا چنتے صحابہ تارے صحابہ بن گئے جنتی سارے صحابہ بن گئے جنتی سارے کردائے قرآن اشارے او بڑی اونچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ہے آیتاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی ہے آیتاں بول کے دس دیاں نے آیتاں بول کے دس دیاں سن والی جے رب دی خاطر نبی دی خاطر بولیاں تے سڑتے رہنے رب دی خاطر نبی دی خاطر بولیاں تے سڑتے رہنے آہد آہد تے نار لاون آہد آہد تے نار لاون آہد آہد تے نار لاون اس دے ہو کے پرتے رہنے رب دے ہو کے پرتے رہنے سن کے آہٹ قدماں دی وچ جنت حوراں ہسدیاں نے رب راضی ہے آیتاں بول کے
دس دیاں نے چل مدینے مزار تک لے چل مدینے مزار تک لے یار دے نال یار تک لے صدیق نو تو بابکار تک لے سونے میرے جلال تک لے کنج محبت رس دیاں نے صحابت رب راضی آیتاں بول کے دس دیاں نے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما میرے نبی دے اکاں دیاں برکتاں توجہ کریا جے غور کریا جے حدیث صحیح بخاری اندر آندی ہے نبی پاک علیہ السلام نے صحابہ نوں کہا میرے صحابہ جڑا برا بے یہودی ہے نا وہ میرے بارے بڑا بکواس کردا ہے بڑی مخالفت کردا ہے بڑی ادا سرائی کردا ہے کون ہے میرا یار جڑا اس یہودی دا سر کم تو جدا کر دے پھر اس یہودی میرے استاد نوں قتل کر کے آوے اور نواسرے جہنم کر کے آوے آئے ہے میرے نبی دا ہر یار نبی نوں آکھیا جناب بیٹا فوت ہو گیا ہے اور انہاں دا کچھ نہیں رہے گا نام ختم ہو جائے گا اللہ فرماتے ہیں انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر میرے نبی دے چاچی ابو جہل نے میرے نبی دی گستاخی کی تھی میرے نبی دے بارے اللہ سلائی کی تھی کہنے لگا ہے محمد صلی اللہ علیہ وسلم تیرا ہاتھ ضائع ہو جائے اللہ اکبر تو سامنے اس واسطے بلایا تے مولا کریم فرماتے ہیں تب پتی اللہ ابھی لہب متد ما اغنا عنہ مالہ وما کسب اللہ اکبر ابو جہل تیرے دونوں ہی ہاتھ برباد ہو جاون ضائع ہو جاون تو برباد ہو گیا نہ مال تیرے کمایا نہ اولاد تیرے کمائی جہنم کا ایندھن بڑھایا گیا رات میرے نبی دی توہین کی تھی جان دیو ہے تے مکے دا سردار ہے مکے دا چودھری ہے شکلوں جناب تو ایک گھٹو سونا بڑا ہے ہر سوتوں دے سونے دا کی کرنا ہے جے دلی بندے دا کوڑا ہوے اندر ہی بندے دا کالا ہوے ایندا اندر کالا سی میرے نبی دی توہین کی تھی میرے نبی دی گستاخی کی تھی انجام کتنا بھیانک ہویا اللہ نے انج دی بیماری لا دتی انج دی بیماری اللہ اکبر ذات محترم جی زمین جو ایڈی گندی بدبو آندی سی کہ سکے پترا چوک کے کوڑے والے ڈھیر تے سٹ دیتا اپنے باپ نو ساڈے کول نہیں سامبیا جاندا مار گیا کھپ گیا کتنے دن تک کوڑے والے ڈھیر تے میں یہ دی پئی رہی اللہ اکبر ذات محترم اے جے انجام نہ دا ظالماں دا جنہاں میرے نبی دی توہین کی تھی حضرت محترم میرے نبی نے فرمایا وہ بکواس کردا ہے میرے بارے جاؤ میرے یارو حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چند صحابہ نوں نال لے کے گئے چلے گئے جی کیندا محلے دا اللہ اکبر چلے گئے تے رات دی طریقے جو دے محلے داخل ہو کے تو دے تے جا کے مار کیتا اور میرے پیغمبر دے دشمن دا قتل کر دیتا میرے پیغمبر دے دشمن نوں مار دیتا میرے پیغمبر دے دشمن نوں جہنم نزید کر دیتا اللہ اکبر تے خوشی بڑی چڑھ گئی چاہ بڑا چڑھ گیا تے دوڑے دا واپس جدوں آ رہے نا تے سیڑھیاں اتر رہے نے رات دا اندھیرا طریقے نظر نہیں آیا تے خوشی خوشی اندر جناب جلدی نہ چھلانگ ماریے اجے سیڑھیاں باقی زمین تے گرے سیڑھیاں تے جناب اللہ دی پنڈلی دی جڑی ہڈی ہے وہ ٹوٹ گئی حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ دی ہڈی ٹوٹ گئی ہے تے آپ جناب باہر نکل آئے تے صحابہ نوں کہنے کہ یار مبارک ہوے انشاءاللہ اللہ دی توفیق و رحمت دے نال میں اس ظالم دا کام تمام کر دیتا ہے کہنے کہ پھر چلو چلیے تو پر میں نہیں جانا وہ یارا ایمان دی گل محبت دی گل پیار دی گل ہے دعوے کرنے بڑے سوکھے نے جدا کے نبھانیاں بڑی اوکھیاں نہ تے ٹوٹی ہے میرے نبی دے یار دی پر میں نہ اتنی دیر تک نہیں جانا اتنی دیر تک میرے نبی دے دشمن دی موت کا اعلان کرنا نہ دفن والا صبح ہوئی گا اعلان ہویا ابو جہل نوں رات کسے مار دیتا ہے قتل کر دیتا گیا ہے اللہ دے محترم میرے نبی دے یار مدینے واپس آ گئے مدینے واپس آ گئے تو خوشیاں بڑیاں چاہ بڑے نے اللہ اکبر اللہ دے محترم اور یہ بھی گل یاد رکھو میں کرمنا طور تے آکھاں گا اس وقت نے سرعام میرے پیغمبر دی توہین کی تھی میرے پیغمبر دے بارے اللہ سرائی کی تھی زبان درازی کی تھی ہوتا اور کوئی انجام نہیں گستاخ رسول کا ایک انجام اللہ اکبر گستاخ رسول کی ایک سزا سر تن سے جدا سر تن سے جدا انشاءاللہ قریب ہوتے جائے گا ایک مہینہ جڑی بکواس کیتا ہے اور جڑے نے حمیتی بنے ہوئے نے انہاں دے سر لاؤ گے اسی انشاءاللہ رحمت اللہ اکبر ساڈا دینار ہے ساڈا بھی اعلان ہے میں تے جناب علی عزیز یوتھ
فوج اور مرکزی جمعیت اہل پاک اہل حدیث پاکستان کی ترجمانی کر دیا ہے، ترانہ بولیا اور پوری دنیا میں پیغام سنایا ہے۔ اللہ اکبر۔ نعرہ ہمارا ہمارا یہ ایمان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ نعرہ ہمارا ہمارا یہ ایمان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے، عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے، حرمت رسول پر جان مار جائیں گے، حرمت رسول پر جان مار جائیں گے۔ دعویٰ یہ ہمارا اور برملا اعلان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ دشمن اطاعت رسول میں زندگی گزاریں گے، غلامی رسول میں زندگی گزاریں گے، دشمن رسول کو ماریں گے ماریں گے، دشمن رسول کو ماریں گے ماریں گے۔ کیوں؟ حضور کے گستاخ کا بس یہی انجام ہے، حضور کے گستاخ کا بس یہی انجام ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، جان بھی قربان ہے۔ یہودیوں سنو ذرا اب رہو تیار تم، ہندوؤں سنو ذرا اب رہو تیار تم، حرمت رسول کے آئے پہرےدار ہم، حرمت رسول کے آئے پہرےدار ہم۔ تعین بے ایمان تم اولاد شیطان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ صدیق کی صداقت محمدیوں کے پاس گئے، فاروق کی عدالت محمدیوں کے پاس گئے، عثمان کی سخاوت محمدیوں کے پاس گئے، علی کی شجاعت محمدیوں کے پاس گئے، علی کی شجاعت محمدیوں کے پاس ہے۔ الیاس نے سنایا صحابہ کا پیغام ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ انشاءاللہ انشاءاللہ حرمت رسول پر جان بھی قربان۔ صحابہ نے نبی دے دشمن نو ماریا تے میرے نبی نو جا کے مبارک دتی، اللہ دے رسول مسکرائے خوش ہو گئے۔ تے نال حضرت عبداللہ بن عتیق نے سونیا ایک مسئلہ بن گیا، فرمایا کیا ابو بکر والے دشمن نو مار کے خوشی بھی ہوئی ہے، اتنے لگے اکیلیاں تے میرے لات دی پنڈلی ٹوٹ گئی ہے تے درد ہو رہی ہے۔ اللہ اکبر محبوب فرماتے ہیں آدھا میرے سامنے اپنی لات نو اپنی پنڈلی نو بچھا دے۔ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ عنہ فرماتے میں پنڈلی بچھا دی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا مبارک ہاتھ برکت والا ہاتھ رحمت والا ہاتھ ہمارا میتا ادھر میتا ولکن اللہ کرما اللہ اکبر ہاتھ میرے نبی نے سونا اپنے جناب اینڈ کر کے میری پنڈلی تے پھیریا، شفقت دے نال محبت دے نال پھیریا۔ جدوں ہاتھ پھیریا نا تو حضور فرماتے ہیں عبداللہ ذرا اٹھنا مینوں چل کے بگا ٹر کے بگا۔ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ عنہ فرماتے ہیں میں ٹر پیا جناب ٹر پیا میں ٹر کے واپس آیا اور میں سنا کیا ہے فرماتے ہیں انج لگ رہا ہے سمجھ نہیں آتی دت سچی ٹوٹی سی یا کھبی ٹوٹی سی۔ بمار میتا ادھر میتا ولکن اللہ میرے نبی نے اپنے بھی برکت والے آپ اینڈ ون گل لے کے جائیے گل نو مکائیے۔ حدیث پاک اندر آتا ہے سلسلہ حدیث سیاح دے اندر روایت ہے نبی پاک علیہ السلام دے کول کم لوگ آئے نا حضرات محترمین دے نال ایک بچہ ہے تھوڑی جی عمر والا تے شکلوں وچ لگدا ہے کہ بوڑھا ہو گیا ہے، اودے چہرے تے بڑے داغ بڑے ہوئے سیاہیاں بڑی ہوئے بڑی عجیب جی کیفیت ہے کہ اللہ اکبر والدین اندر لے کے آئے تے سونے ہم بڑے پریشان ہاں بچہ اللہ دیندا ہے تے فوت ہو جاندا ہے اللہ نے بیٹا دیتا ہے ایدی جناب طبیعت ایدی بن گئی ہے ایدی صورت تے داغ بن گئے نے چہرے تے اللہ اکبر جاننا ہی اور میری اج
ماں باپ دی اولاد دی دی کیفیت ہوے تے دل تے انہاں دا ہی جان ہے کہ انہاں تے کی گزردی ہے اے میں تینوں بھی ایک گل کراں گا ویریا ایویں کسے دی جناب شکلاں تے اللہ نے بنائیاں اللہ اکبر اللہ نے کسے نوں کسے انداز نال کسے انداز نال بنایا کسے دا قد بڑا بنایا تے کسے دا چھوٹا بنایا کسے دا رنگ گورا بنایا تے کسے دا کالا بنایا نا ویریا ایویں لوکاں نوں مذاق نہ کریا کر دل نہ توڑیا کر شکلاں رب دیاں بنائیاں ہوئیاں نے ایویں گلاں کرن لگ جاندے ہو اے تواڈے جملے تیر نال بھی بہتی تکلیف دیندے جے اے تواڈے جملے چھریاں نال بھی بہتی تکلیف دیندے جے اے نہ کریا کرو نبی پاک علیہ السلام دی توجہ محترمہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا نے اپنی ایک سوپن میں جملہ بولیا سی نا چھوٹے کاتا ہے نبی پاک نے فرمایا سی عائشہ تیرا جملہ ایڈا کڑوا ہے اگر سمندر سے دیتا ہے سمندر کا پانی کھا رہا سمندر کا پانی کڑوا ہو جائے ایڈا زہریلا جملہ ہے اسی تے جناب اوئے کوڈو فلانیاں نمو تے فلانے ایک دی گل ہو گئی یہ رب نے بنایا ہوئے این دی گل نہ کریا کروان دے دل تے بڑی چوری چلدی ہے میرے نبی نو آ کے کہن گے سونیا بڑے پریشان آ غم داوا اللہ دے نبی دعا کرو نا اللہ ساڈے بچے نو صحت عطا کر دے اللہ کو اکبر صحت والی زندگی دے دے تے میرے نبی تے رحیم نبی نے کریم نبی نے اللہ کو اکبر برکتاں والے رحمتاں والے اللہ نے میرے نبی نو خیر کثیر عطا کیتا ہے حضور نے دی پیشانی تے اپنا ہاتھ مبارک کا رکھ دیتا ہے تے میرے نبی نے دعا فرمائی ہے اللہ کو اکبر اللہ تے محترم جڑا پہلے کوڑا بڑا سی ہن سونا بڑا ہے پہلے جناب ویکھن نوں دل نہیں سی کردا ہن لوگ ویکھ کے کہندے نے اوئے اے او جوان ہے جدی پہچانی تے اللہ دے نبی نے یاد ویلیا سی ایڈا حسن برقرار ہے ایڈا حسن میں تو کنا پیارا بلکہ تے میں تے بعد روایات وچ پڑھے ہیں اللہ اکبر لوگ اپنے بیمار بچے اس بچے کو لے کے آندے سن پتر اللہ دے نبی نے تینوں برکت دی دعا کیتی سی تیری پہچانی تے ہاتھ رکھ کے نبی پاک نے دعا کیتی سی اللہ نے تیری بیماری ختم کر دتی تو ساڈے بچیاں نوں دعا دے تو ساڈے بچیاں دعا کر ساڈے بچیاں واسطے اللہ انہوں شفا اور او جناب بچہ جڑا ہے میرے نبی دی میرے نبی دا تربیت یافتہ بچہ او جی پریشانی تے بچیاں میں ہاتھ رکھدا اللہ تعالی کو دعا کردا اللہ بچیاں نوں شفا دے دیا کردا میرے نبی نے اللہ دی برکتاں اللہ اکبر ذات محترم سن میرے نبی دی عظمت تے شان تو سنی نہیں ساڈے کولوں تاں کہ میں اینو بیان نہیں کرنی آندی تاں کہ نہ بیان نہیں کردے سن ساڈے کولوں اوے سمسام تم آ کے سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں سمسام تم بابا علی محمد سمسام رحمت اللہ علیہ تیری قبر مدد جنت دا بغیچہ بنا ساڈے بزرگاں نے بھی جو بولیا ماشاءاللہ پھر قرآن و سنت تے موتی ہوئے سمسام تو آگے سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں یہ گلاں سننیاں مدنی پیر دیاں او جدے نام دی قسم خدا چاہے تیریاں انگلاں چن نوں چیر دیاں جدے نام دی قسم خدا چاہے تیریاں انگلاں چن نوں چیر دیاں بچہ آسا تعجب کس گل دا پتھراں وچ پانی نت چلدا پنجا انگل چوں نکلیاں پنج نہراں اے انگلاں نی میرے پیر دیاں ماما رمیتا ادھر رمیتا یا اللہ کریے گل مکا دئیے حدیث پاک صحیح بخاری اندر بھی ہے دیگر حدیث کی کتاباں اندر بھی دا کوئی حصہ موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک سفر اندر ہے صحابہ میرے نبی کے نال تھے حضرات محترم جناب کے جناب تے رات ہو گئی حضور فرماتے ہیں آرام کر لیے تھے فجر کی نماز اٹھ کے پڑھا گے آرام کرنے لگ پے اللہ دی مرضی ہے جاگی کسے نوں نہ آئی تے دل چڑھ گیا سورج دی کرنا پین لگ پیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اٹھ گئے حضرت ابو بکر صدیق بیدار سورج
مناظرے دی گلاں پیاں تے اٹھ گئے دیگر صحابہ نوں اٹھایا اللہ دے نبی اجے آرام فرما رہے نے صحابہ دا دل نہیں کردا حضور نوں بیدار کریے نبی پاک نوں اٹھائیے کیونکہ اللہ دے رسول جدوں سوندے نا تے انہاں دے خواب بھی اللہ دی وحی ہویا کردے صحابہ نے اٹھا رہے طریقہ کی اختیار کیتا ایک صحابی نے کول کھڑے ہو کے اللہ اکبر دی آواز دینی شروع کر دی کہ میرے نبی بیدار ہوئے اللہ دے نبی اٹھ کے سورج چڑھیا ہے حضور فرماتے نے کی بڑھیا اللہ دے نبی نماز رہے کی تاخیر ہو گئی آقا فرماتے نے چلو اس جگہ کو جلدی جلدی سائڈ پہ ہو جائیے آقا اللہ اکبر جیڑی جگہ غفلت دا شکار بنا دے شیطان دا شکار بنا دے اتوں بچ جانا چاہیے ابھی جا کے کوئی نہیں ہونا جگہ پہ جتنے ساڈی نمازاں ضائع ہو جاویں کبھی تاش والی میٹنگ دے اندر مجلس دے اندر کبھی شراب والی مجلس دے اندر جدوں جانے ہی کندے کولے پھر بندے نمازی چلی رہنا میری رہنا میرے نبی جگہ چھڈ دتی پر کتاب حضور فرماتے نماز پڑھیے نماز پڑھن لگے جماعت ہوئی نماز پڑھائی میرے نبی نے حضور نے سلام پھیریا تے دیکھیا میرے نبی نے ایک تو میرے نبی دا یار ہے انہیں نماز کوئی نہیں پڑھی سائڈ تے بیٹھا ہے حضور نے قریب بلا لیا فرمایا یار تو نماز کیوں نہیں پڑھی اللہ اپا نے زندگی گل پوچھی نہیں اللہ کے رسول بلا کے تو کیوں نہیں پڑھی نماز اسی ماشاءاللہ تہجد بھی پڑھی مسجد فجر بھی پڑھی گھر گئے تے 6 بچے سارے سوتے رہے بیگم صاحبہ بھی ماشاءاللہ آرام کر رہی ہیں اٹھانا نہیں دوسرے کمرے چپ کر کے بیٹھ جاتا ہے کہ بیوی نہ خراب ہو جائے حضرت پوچھنا ہی نہیں ہو نہ پوچھو تو اللہ نے پوچھنا ہے کہ انہوں نے نمازی کیوں نہیں بنایا تسی نہ پوچھو تانوں نہیں پتا کہ بے نماز بندہ کافر ہوندا ہے بے نماز بندہ مشرک ہوندا ہے بے نماز بندہ منافق ہوندا ہے معذرت نال ساڈے گھر 4 بچے نے 2 نمازی نے 2 غیر نمازی نے 2 مسلمان نے تے 2 تسی کافر پالے نے گھر اللہ کے رسول دی حدیث ہے میری کوئی گل نہیں 2 کافر پالے نے تسی گھر بیوی نماز نہیں پڑھتی تے پھر کی فائدہ ہو گیا کھانا کھانا تسی حاضر رہو گے اپنی بیویاں نمازی بناؤ اپنی بیٹیاں نمازی بناؤ اپنے بیٹیاں نماز کی ترغیب دو تسی خود آ کے میں نہ چھڑ دیا سی تہجد نو اگر تیری اولاد کوئی نماز رہ گئی اس وجہ کر کے نہ تہجد پڑھیا کر اٹھ جایا کر کے اولاد کو ٹائم نال اٹھا کے مسجد فجر پڑھن واسطے جایا ساڈا مزاج بدل گیا ساڈے ماشاءاللہ بندیاں دا مزاج لمبی رات تے رات 3 بجے تک فیس بک واٹس ایپ جدوں باری آندی ہے نا عبادت دی اودوں ماشاءاللہ سٹارٹ ہے ساڈا مزاج ہے وہ ایک نا میں ایک مثال دینا چوری صاحب نا دن 11 بجے وہ جا رہے ہیں بازار لٹھے کا سوٹ پایا تے بڑا بہترین مارتے زمین تے پیر وہ غریب آدمیوں نے کہا حضرت چوری صاحب مہربانی کرو یار تانوں رات منتاں بھی کیتیاں 2 بجے آ کے تے تسی کام پھر نہیں کیتا ساڈا ترلے پاندے رہ گئے او یار کدوں کیتی تم میرے کار تم میں تمہیں دسیا نہیں سی مینوں یاد کرائی چوری تانوں 20 فون کیتے میں کتھوں کیتے تم میرے فون چوری دیکھو موبائل کٹ کے ویکھ تے ہس پیا کہندا کمڑا بندہ کی ہویا چوری فون نہیں آیا میں فون تے تو آیا تیرا پر تینوں نہیں پتا میں نواب بندہ اوے آپا چودھری بندے آپا رات 2:30 بجے سو جا تے سویرے 11 بجے اٹھی جا تم مینوں 8 بجے فون کری گیا کمڑا بندہ بے وقوف آدمی اوے آپا 2:30 بجے سوتا 11 بجے اٹھی جائے تو مینوں 8 بجے فون کرتا رہیا تو گل کرن والی ماشاءاللہ چوری صاحب ہے جی قربان جائیے تہاڈی چودھر تو فجر جان بوجھ کے ضائع کیتی دنیا دا سب تو گندا تے پلید شیطان تہاڈے منہ تے پیشاب کر گیا تسی ایڈے بڑے چودھری ہو ایڈے بڑے تسی جگیردار تے نمبردار ہو سب تو غلیظ جڑا ہے نا سب تو غلیظ وہ تہاڈے منہ تے پیشاب کر کے گیا چودھر تے پیر ہی نا ساری کھوہ نمازی بن جو نمازی نبی پاک علیہ السلام نے قریب بلایا فرمایا نماز نہیں پڑھی اے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم میرے تے غسل فرض ہویا ہے تے میرے کول پانی کوئی نہیں غسل واسطے پریشان ہاں اگر غسل واسطے پانی ملدا میں نماز پڑھدا میں کی کراں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے صحابہ نوں پوچھا پانی نہیں فرمایا جی اللہ دے نبی پانی کوئی نہیں اس مقام تے کہ حضور فرماتے ہیں یار دسیا کیوں نہیں اللہ اکبر کچھ دیر پہلے نبی پاک نے حضرت علی رضی اللہ عنہ فرمایا اور دیگر صحابہ فرمایا ادھر نو جاؤ انگلی دا اشارہ فرمایا فرمایا ادھر نو جاؤ نا تے پانی لے کے آو حضرت علی رضی اللہ عنہ نال کوئی صحابہ نو لے گیا چلتے جا رہے کافی دور چلے گئے پانی دا کوئی جرا مسجد دا کوئی مٹکا کوئی جرا کوما نظر نہیں آیا تے صحابہ کہنے لگے علی جی
ذرا اور پاسے چیک کر لیے ادھر تے بڑی دور آ گئے تے شہر ہی کوئی نہیں اور پاسے جائیے بالی سونے تیرے ایمان تے تیری جناب اطاعت تو صدقے جا فرمایا یار تسی دیکھیا نہیں اللہ دے نبی نے فرمایا ادھر جاؤ تے پانی لے کے آؤ پانی جدھر مرضی چلے جائے کہ نہیں لبے گا پانی لبے گا ادھر جان والی لبے گا حضور دا اشارہ ادھر سی ہمیں 1000 کلومیٹر 1000 میل جانا پوے پانی ادھر ہی نہ کے لے ہے تھوڑا جا کے کہنا ایک عورت جنگل دے اندر جا رہی دو مسجدیں پانی جو نے جانور تے رکھے ہوئے لدے ہوئے نے ایک جا رہی ہے کلی جنگل دے اندر انہوں روک لیا نبی پاک کے صحابہ نے کہنے لگے بی بی تیرے پانی کی سمجھنا ضرورت ہے اللہ کے نبی بھی ہوتے موجود نے صحابہ ہوتے موجود نے پریشان نماز رہ گئی جواب دی پانی کوئی نہیں پین واسطے جانور پیاسے تو بی بی کہنے لگی کوئی میں تھوڑے واسطے بھر کے لے آئی ہوں پانی کوئی نہیں میرے کو پانی 24 گھنٹے ہو گئے مینوں جناب سے پانی دی تلاش اندر بڑی دوروں لے کے آئی ہوں میرے بچے نے گھر دے اندر بڑی دور میری آبادی ہے میں پانی لے کے گھر جانا میں نہیں پانی دینا میرے ماں چھڑو اے جڑوں تے بہتر ہے تے صحابہ نوں بڑے آرام نال سمجھاتے رہے اور تب غصہ کر دی رہی ہر صحابہ لے آئے نبی پاک دے کول عورت نوں تے آ کے میرے نبی نوں ویکھ کے کہنے لگی اللہ دے رسول گل سننا اے کہندے تسی اللہ دے نبی ہو اللہ دے پیغمبر کہ اللہ دے نبی کسی نال زیادتی نہیں کریا کردے میں 24 گھنٹے دا سفر کر کے پانی لے آندا پانی تے دبدا نہیں سی علاقے وچ میرے بچے نے میری فیملی ہے تے میں کی جواب دینا پانی نہیں میں دے سکتی تے میرے نبی نے اس بیوی نوں بٹھا لیا بڑے پیار نال بڑے ادب نال یار سپاہی فوجی میرے نبی دے نال نے ساڈے تے جناب علاقے دا کوئی کونسلر بن جاوے او گڑی والے نوں آرام نہیں کرن دیندا اللہ اکبر میرا نبی سردار جاننا دا سردار تے صحابہ نال نے زبردستی نہیں فرمایا بی بی گل سن میں تینوں ضمانت دینا وا تیرے پانی دی ایک بوند بھی ضائع نہیں کیتی جائے گی جو تیرا پانی ہے مشکلیاں وچ تینوں پورا دا پورا دتا جائے گا اللہ اکبر گھبرانا بس سانو ضرورت ہے پریشان اجازت دے تیرا پانی تھوڑا استعمال کرنا ہے پر تیرا پانی اسی پورا کر دیاں گے اور گلی کی کہتے کہندے ہو اللہ اکبر پانی تواڈے کول ہے کوئی نہیں مینوں کیتوں پورا کر کے دینا جانور بھی تواڈے پیاسے تواڈے صحابہ بھی پیاسے پانی دی کم ضرورت ہے دو تے مسجد نے اننے صحابہ نے تے پانی کی تو بس فرمایا بی بی تو اجازت دے انہیں کہ چلو جی ٹھیک ہے جتنی اجازت حضور نے مسجد دا پانی دا تھلے اتروا دیا ہے تے میرے نبی نے اس مسجد دا منہ کھولیا حضور نے اپنا مبارک ہاتھ اس مسجد دے وچ رکھ دیتا آقا فرماتے نے صحابہ دیاؤ جڑے جانور پیانے دے لے آؤ جانور پانی پی لیا صحابہ آؤ اپنے برتن بھر لو جڑے پانی دے بھرنے دے صحابہ مسجد دے بھر لے پی لو پانی پی لیا بنا لو وضو بنا لیا کر لے غسل جوانا اللہ اکبر صحابہ پانی جتنا استعمال کرنا سی لے لیا مسجد دے بھی بھر کے سٹور بھی پانی کر لیا تے دے بعد حضور فرماتے مسجد دا منہ بند کر دیو مسجد دا منہ بند کیتا عورت حیران پریشان ہے تنگ رہ گئی انج لگدا ہے ایک قطرہ بھی پانی دا ضائع نہیں ہویا پانی تے سارا استعمال بھی ہویا ہے ایک مسجد دے وچ کتنی مسجد بھی بھرے گئے ایک مسجد دے وچ جانور بھی پانی پی گئے ایک مسجد دے وچ صحابہ سارے نے پانی پی لیا ایک مسجد دے وچ جناب ضرورت منداں نے پانی لے لیا جمع بھی کر لیا پر اس مسجد دے وچ ایک قطرہ بھی پانی دا ضائع نہیں ہویا کیونکہ اللہ تعالی نے میرے نبی نو خیر کثیر عطا کیتا ہے میرے نبی دے ہتھ وچ برکت بڑی لگی ہے حضرات محترم جدوں عورت جناب مسجد دا دوبارہ اون دے جناب جانور تے رکھ دتا گیا عورت جان لگی ایتھے میرے نبی دا طریقہ بھی ویکھیا جے اوے ویریا جڑا بندہ اوکھے ویلے کام آئے او دا احسان مند بھی بندے نوں ہونا چاہیے شکریہ بھی ادا کر ساڈا مسئلہ ہے جدوں پھسے ہوئے نا اودوں تے اسی بڑے نرم نے جدوں ساڈا مطلب نکل جائے تو تو کون تے میں کون صحابہ نے ضرورت سی پانی دی اللہ رسول صلی اللہ علیہ وسلم پانی استعمال کر لیا آدم دا پانی ایک قطرہ نہیں لایا جی پھر بھی میرے نبی دی ادا دیکھو حضور زمانے نے صحابہ دے آؤ تواڈے کول کتنی کڑیاں چیزاں نے کھان پین والی چیز عورت کو تحفہ ہی دے کے دوری کہتا احسان ہے ساڈے تے سب پانی استعمال کرنے دا اور پریشان سی دوروں لے کے صحابہ نے چیزاں کسے نے جناب اللہ اکبر اللہ نے محترم جناب کوئی چیز کھانا نہیں کوئی جمع کر دیتی میرے نبی نے کپڑے سے باندھ دتیاں ساری چیزاں تے بی بی نو کہتا ہے بی بی پانی تیرا سی ضائع ایک قطرہ بھی نہیں کیتا تے تینوں میں تو بھیج دینے جڑا سی تیرا ٹائم ضائع کیتا ہے لے کے اپنے گھر اندر عورت چلی گئی تے سوچی پہ گئی چلی گئی اپنے جناب نے لو یاد دے اندر تے لوگ آکھیا تے لا کے آئیے اللہ اکبر کہن لگی جناب اے اللہ دے بندیو اج انج دا سردار ویکھ کے آئیاں جی جا کدی نہیں ویکھیا انج دا نواب لے کے آئیاں کی بنیا اخر پانی انہاں میرے کول دے آئے تے جناب سارے استعمال بھی کیتا ہے جانور بھی
آئے تے پانی انہوں نے اپنے مسیح کے پا دیا کہ دیکھو میرے جناب کسی مشکل جو پانی دا ایک قطرہ بھی کٹ کوئی نہیں. اللہ اکبر. تے دوسری گل اے انہاں کہنا ہے وہ تے پھر کوئی جادوگر ہی ہوئے گا جنہیں اتنا بڑا کام کیتا ہے. کہندی نہیں جادوگر نہیں، یہ جادوگر ہوندا اپنا جادو بکھاندا احسان کا بدلہ نہ دیتا. اللہ اکبر. نے تے مینوں چیزاں نہیں دے کے ڈوریا ہے. مینوں تے لگدا ہے واقعی اللہ دا سچا نبی ہے، اللہ دا سچا پیغمبر ہے. حضرات میرے نبی دے ہتھاں دی برکت کا نتیجہ اور میرے نبی دے سونے اخلاق کا نتیجہ یہ نکلیا وہ عورت تے دا پورا خاندان کلمہ پڑھ کے میرے نبی دا مرید بن گیا ہے. رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. سنیا تو میرے نبی دے برکت والے. اللہ اکبر. لو پھر میں گل مکاواں انہاں لفظاں تے. ساڈا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی. سونا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی. میرا انگلاں چ چشمے چلا جاوے انہاں نے پتھراں نوں کلمہ پڑھا جاوے. جیڑا پتھراں نوں کلمہ پڑھا جاوے، جیڑا پتھراں نوں کلمہ پڑھا جاوے اونے نال اشارے دے چن توڑ وکھایا اے. مدتاں دے دشمناں نوں بھائی بھائی بنایا اے. مدتاں دے دشمناں نوں بھائی بھائی بنایا اے. ساڈا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی. جیڑا انگلاں چ چشمے چلا جاوے نال پتھراں نوں کلمہ پڑھا جاوے. جملہ آخری دے جملہ آخری دے ہر مینوں امید ہے جملہ تانوں ایندا سال تک یاد رہنا. بڑا بڑا جملہ تے بڑے پیار والا بڑی عقیدت والا جملہ. صرف مکے مدینے دی ساڈے دل وچ رہندی اے. ساڈی روح ہر ویلے سانوں بس ایو کہندی اے. صرف مکے مدینے دی ساڈے دل وچ رہندی اے. ساڈی روح ہر ویلے رب نوں بس ایو کہندی اے. او سونا مدینے دا بازار وکھا مینوں کبھی خواب وچ آقا دا دیدار کرا مینوں. کبھی خواب وچ مدنی دا دیدار کرا مینوں. ساڈا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی. جیڑا انگلاں چ چشمے چلا جاوے انہاں نے پتھراں نوں کلمہ پڑھا جاوے. وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سنا. شیخ کہہ رہے مدینے والے دن سنا مدینے والے سنا. گلی ہووے مدینے دی ٹرن دا مدایا وے. گلی ہووے مدینے دی ٹرن دا مدایا وے. او پاگل کجورا دے ہرن دا مدایا وے. گلی ہووے مدینے دی ٹرن دا مدایا وے. ایسی نا منبر نالو وے سبز گنبد دی چھا ہووے. اساں مدتاں دے سکدیاں نوں اساں مدتاں دے سکدیاں نوں ٹھرن دا مدایا وے. علامہ ثانی الہی رحمت اللہ علیہ سیال کوٹ دی فخر دا بھی ذکر ہویا ہے. سیال کوٹ دے فخر دا میری جواب دے قائد دا بھی ذکر ہے. علامہ ثانی الہی رحمت اللہ علیہ نے بقیع قبرستان میں جا کے دعا کی سی. دعا اس دعا دا ترجمہ تم سنا کی دعا کی سی. مرن تو میں نہیں ڈردا
اندر پہلے ہووے بکی اندر مرن داتا مدایا وے او باغو میں کجورا دے پیرن داتا مدایا وے گلی ہووے مدینے دی رن داتا مدایا وے مزہ نہیں آ رہی جیسے میرا خیال 1.5 منٹ میں شیخ صاحب ساڑے محبوب قائد نے انہوں کا آرڈر بھی دوئے دے گھنٹے انہوں نے فرمائش کرتی سے سن سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا میرے بندے دیا جی بار کے تنے دیا لیرامی بار کے تنے دیا لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے سنگ دلے بھی کول جڑا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات نو چھپ چھپ کے دشمن بھی رات نو لک لک کے آسوین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا 20 اگست نو حضرت صحابہ خان سلانہ جڑی اپنے عیدگاہ دے عالم اندر ہوندی ہے انشاءاللہ میں بھی حاضر ہونا اوتھے تسی بھی حاضر ہونا آپا سارے انشاءاللہ اوتھے اکٹھے ہوں گے پھر انشاءاللہ پیار دی گلاں اوتھے بھی بھرپور ہون گی تشریف لے آنا تسی سارے اللہ تعالی